رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ فرماندے نے اوہ کائنات دے رہن آلیو میرے نبی بھی توانو دس دے گے میرا قرآن بھی توانو بیان کر رہے ہیں اس زندگی تو بعد قبر والی زندگی دا سامنا ہوئے گا اس قبر دے اندر بڑا کٹھن مرحلہ ہوئے گا او قبر والا بڑا مشکل مرحلہ ہوئے گا اللہ اللہ غور کرنا توجہ کرنا اوہ کائنات دے رہنا لیو قبر دے اندر کنے مشکل مرحلے ہونگے دنیا دے اندر تے تینو ساریاں دے پیار مل جاندے نے مگر قبر دے اندر تینو کسے دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو ماپیاں دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو اولاد دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو ویران دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو بہناں دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو استاذ دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو رشتہ داران دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینو یاران دا پیار نہیں ملے گا اللہ فرمان دینے کائنات دے رہنا لیو قبر دے اندر پیار ملے گا اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن ورائهم برزخ إلى يوم يبعثون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
اللہ کان علیکم رقیبا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضرینوں اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ میرے پیارے بھائیوں، اللہ تعالیٰ نے انسان نو زندگی عطا کیتی ہے۔ کس واسطے عطا کیتی ہے؟ اس واسطے عطا کیتی ہے کہ انسان اللہ دی عبادت کرے۔ اگر انسان اللہ دی عبادت کرے تا بھی، اگر انسان اللہ دی عبادت نہ کرے تا بھی، بالآخر ایک نہ ایک دن موت نے آ کے گھیرا پا لینا ہے۔ یہ دنیا دے سارے کم ایتھے ہی رہ جانے نے، جدوں موت نے پھیری پونی ہے تے موت تو بعد جڑی اگلی زندگی شروع ہونی ہے، اس زندگی نو برزخی زندگی کیا جاندا ہے، اس زندگی نو قبر والی زندگی کیا جاندا ہے۔ میرے پیارے بھائیوں، اگر قبر والی زندگی واسطے تیاری کریں گے تے قبر دے اندر سکھ ملے گا، قبر دے اندر سکون ملے گا، قبر دے اندر راحت ملے گی۔ اگر قبر واسطے تیاری نہیں کریں گے، اگر قبر واسطے محنت نہیں کریں گے تو پھر قبر دے اندر وحشت ہی وحشت ہوئے گی، پھر قبر دے اندر اندھیرا ہی اندھیرا ہوئے گا۔ دعا کرو اللہ پاک سانو ساریانو قبر حشر دی فکر بھی اور تیاری بھی کرنے دی توفیق عطا فرمائے۔ بعض بندے تے انجی کہہ دیندے نے کہ جناب قبر دی زندگی ہے ہی کوئی نہیں۔ کی کہندے نے قبر دی زندگی ہے ہی کوئی نہیں۔ میں عرض کرنا چاہنا، اگر قبر دی زندگی دا تصور کوئی نہیں تو پھر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو کیوں حکم دیتا ہے وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ کہ سونیاں آج تو بعد کوئی منافق مرے تے او دی قبر تے کھڑیاں ہو کے تساں دعا بھی نہیں کریں۔ اگر قبر دی زندگی ہی نہیں ہے تو پھر قبر تے کھڑے ہون تو نبی پاک نو منع کیوں کیتا جا رہے؟ ہاں جی، اتھو معلوم ہوندہ ہے کہ قبر دی زندگی ہے۔ ہاں جی، تائیں تے میرے محبوب پیغمبر علیہ السلام صحابہ کرام دی قبر تے، اپنی بیٹی دی قبر تے، جنگ احد دے شہداء دیاں قبراں تے، اور ایک بی بی جڑی مسجد دی صفائی کر دی ہوندی سی او دی قبر تے تشریف لے گئے
اور آپ نے انہاں واسطے دعاواں کیتیاں. اتھو پتہ چلیا قبر دی زندگی ہے اور قبر دے اندر عذاب بھی ہونا ہے تے ثواب بھی ہونا ہے. نیکاں نو ثواب ہوئے گا تے بریاں نو عذاب ہوئے گا. دعا کرو اللہ سانو نیکاں اندر شامل فرمائے. سبحان اللہ سبحان اللہ. کتنی خوبصورت بات ہے، کتنی پیاری بات ہے اللہ دے قرآن دی. اللہ نے قرآن پاک اندر سورت مومنون ایت نمبر 100 ہے. اللہ پاک نے فرما دیتا ہے کہ اے کائنات دے رہن آلے ہو، موت تو بعد قیامت تک جیڑی زندگی ہے نا، اس زندگی دی تشبیح تو آنو میں رب برزخ دے نال دے رہا ہاں. برزخ دا میں نہ ہوندہ ہے پردہ. پردے دے پیچھے اگر کچھ ہو رہے ہے تے بندے نو اس وقت تک پتہ نہیں چلدا جب تک کوئی دسے نہ. تو ایک قبر والی زندگی بھی انسان دیاں اکھاں دے اگے پردہ ہے. ہاں جی، جیڑیاں چیزاں دا اللہ دے رسول نے دس دیتا ہے انہیاں چیزاں دا تے سانو پتہ ہے، باقی سانو کوئی پتہ نہیں قبر والیاں نال کی ہو رہا ہے، قبر والیاں نال کی سلوک ہو رہا ہے، کیونکہ اللہ نے پردہ کہہ دیتا ہے. قبر والی زندگی نو اللہ نے کی کہہ دیتا ہے بھی یہ پردہ ہے. سورت مومنون ایت نمبر 100 ہے. آج انشاءاللہ آج دعا کرنی ہے، آج اسی سوچنا ہے، اللہ دے اگے فریاد بھی کرنی ہے، یا اللہ قبر والا معاملہ آسان فرما دیں، یا اللہ قبر والی زندگی پر سکون بنا دیں. اللہ اللہ اللہ. سنو ذرا غور کرو، توجہ کرو. اے سورت مومنون آیت نمبر 100 فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ خالق کائنات نے اعلان فرمایا. اللہ فرماندے نے اے میرے بندے اے نہ سمجھے جدوں موت آ گئی پھر زندگی ختم ہو جائے گی، اگے کوئی تینوں پوچھن والا کوئی نہیں ہوئے گا. اللہ فرماندے نے نا موت تو بعد دو زندگیاں اور بھی نہیں، ایک قبر والی زندگی ہے تے ایک حشر والی زندگی ہے. دو مرحلے موت تو بعد اور بھی نہیں، ایک قبر والا مرحلہ ہے تے ایک حشر والا مرحلہ ہے. اللہ فرماندے نے دو جگہ تے تینوں پوچھیا جائے گا، تینوں ٹوکیا جائے گا، تینوں جزا تے سزا دا سامنا کرنا پوے گا. اس دنیا والی زندگی تو بعد انہاں وچوں پہلا مرحلہ قبر دا مرحلہ ہے، انہاں وچوں پہلا مرحلہ برزخ دا مرحلہ ہے. رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا. فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ. اللہ فرماندے نے اے میرے بندے اے نہ سمجھیں کہ برزخ والی زندگی 1 سال ہوئے گی پھر ختم ہو جائے گی. اللہ فرماندے نے اے مت گمان کریں کہ قبر والی زندگی 2 سال تک چلے گی پھر ختم ہو جائے گی. اللہ فرماندے نے کائنات دے رہن آلیو اس خوش فہمی دے اندر مبتلا نہ ہو جایا جے کہ چند سال قبر دی زندگی ہوئے گی پھر قبر دی زندگی ختم ہو جائے گی. اللہ فرماندے نے نا کائنات دے رہن آلیو آج قبر دی تیاری کر لو، کائنات دے رہن آلیو آج قبر دی فکر کر لو. مسلمانوں آج قبر دیاں سوچاں سوچ لو. کیوں؟ فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ. برزخ والی زندگی اونی دیر نہیں مکنی جنی دیر تک قیامت نہیں آئے گی. برزخ والی زندگی قبر والی زندگی اونی دیر تک چلے گی جنی دیر تک قیامت نہیں آئے گی. لہذا قبر دے اندر تیرے نل کی معاملہ ہوئے گا بندیا کدی غور کیتا ہے. او میاں
قبر دے اندر کیسے کیسے تیرے نال معاملے پیش آن گے کدی غور کیتا ہے کدی توجہ کیتی ہے جے آج تک توجہ نہیں کیتی تے میرے نبی دیاں حدیثاں پڑھ لے میرے نبی دیاں حدیثاں سن لے جے آج تک قبر دے بارے تو فکر مند نہیں ہویا تے آج تو بعد قبر دیاں فکرہ کرنیاں شروع کر دے اللہ واللہ اللہ اے مسلم شریف دی حدیث پاک کے میرے اور تو خاڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا هذه القبور مملوءة ظلمة على أهلها اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا میرے تیرے محبوب پیغمبر فرمان دینے اے ابن آدم غور کر لے اے بندے غور کر لے جدوں قبر اندر جائیں گا اوتھے اندھیرا ہوئے گا جدوں قبر اندر جائیں گا اوتھے تاریکی ہوئے گی جدوں قبر اندر جائیں گا اوتھے روشنی نہیں ہوئے گی جدوں قبر اندر جائیں گا اوتھے اجالا نہیں ہوئے گا جدوں قبر اندر جائیں گا اوتھے سورج دیاں کرنا نہیں آن گیاں جدوں قبر اندر جائیں گا اوتھے چاند دی چاندنی نہیں ہوئے گی جدوں قبر اندر جائیں گا اوتھے کوئی لائٹ نہیں ہوئے گی جدوں قبر اندر جائیں گا اوتھے کوئی فانوس نہیں ہوئے گا جدوں قبر دے اندر جائیں گا اوتھے کوئی کمکما نہیں ہوئے گا اوے کائنات دے رہنا لیو میرے تیرے محبوب پیغمبر فرماندے نے مملوءات ظلمت قبر دے اندر تاریکی ہوئے گی جے روشنی چاہنا ہے تے پھر دنیا تو روشنی نال لے کے جاویں جے نور چاہنا ہے تے پھر دنیا تو نور نال لے کے جاویں جے قبر دے اندر چانن چاہنا ہے جے قبر دے اندر تو اجالا چاہنا ہے پھر دنیا تو اجالا نال لے کے جاویں اللہ واللہ نماز دا اجالا قبر اندر نال لے کے جاویں رب دے ذکر والا اجالا قبر اندر نال لے کے جاویں رب دے قرآن دیاں تلاوتاں والا اجالا قبر دے اندر لے کے جاویں اے بندیا تو اگر قبر دے اندر روشنی چاہنا ہے تے پھر صدقے تے خیرات والی روشنی قبر دے اندر نال لے کے جاویں اگر تو قبر اندر روشنی چاہنا ہے پھر صلہ رحمی والی روشنی نال لے کے جاویں اللہ واللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا ثم اماتہ فاکبرا اللہ واللہ 30واں پارہ کائنات رہنا لیو اللہ فرماتے نے ثم اماتہ فاکبرا اے میرے بندے پھر تینوں موت آئے گی پھر تینوں قبر اندر جانا پوے گا تیری زندگی ختم ہو جائے گی تینوں قبر دا سامنا کرنا پوے گا تیری زندگی جناب والا اے ختم ہو جائے گے پھر تینوں قبر دے اندر جانا پوے گا اللہ واللہ فرمایا ثم اذا شاء انشر کلا لما یقضی ما امارا اللہ واللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ فرماندے نے اوہ کائنات دے رہنا لیو میرے نبی بھی توانوں دس دے گئے میرا قرآن بھی توانوں بیان کر رہے ہیں اس زندگی تو بعد قبر والی زندگی دا سامنا ہوئے گا اس قبر دے اندر بڑا کٹھن مرحلہ ہوئے گا او قبر والا بڑا مشکل مرحلہ ہوئے گا اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا اوہ کائنات دے رہنا لیو قبر دے اندر کنے مشکل مرحلے ہونگے دنیا دے اندر تے تینوں ساریاں دے پیار مل جاندے نے مگر قبر دے اندر تینوں کسے دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینوں ماپیاں دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینوں اولاد دا پیار نہیں ملے گا قبر دے اندر تینوں ویران دا پیار نہیں ملے گا قبر دے اندر
تینوں بہناں دا پیار نہیں ملے گا، قبر دے اندر تینوں استاذ دا پیار نہیں ملے گا، قبر دے اندر تینوں رشتہ داراں دا پیار نہیں ملے گا، قبر دے اندر تینوں یاراں دا پیار نہیں ملے گا۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والیو قبر دے اندر پیار ملے گا تے چنگے عملاں دا پیار ملے گا۔ اللہ اللہ اللہ، آج فکر کر لے قبر دی فکر کر لے، آج فکر کر لے قبر دی یاد دی فکر کر لے۔ او میاں قبر والی زندگی کیسی زندگی ہے؟ او میاں مٹی دا گھر ہوئے گا، مٹی دا سرہانا ہوئے گا، مٹی دی کوٹھی ہوئے گی، مٹی دا گھر ہوئے گا۔ اللہ اللہ اللہ، او میاں مٹی دا فرش ہوئے گا، مٹی دیاں دیواراں ہون گیاں۔ اس واسطے جناب والا قبر دی فکر کر لے۔ او میاں قبر دے اندر زہریلے جانور ہون گے، قبر دے اندر زہریلے سپ ہون گے، قبر دے اندر زہریلے بچھو ہون گے، قبر دے اندر زہریلے ٹھوئے ہون گے، قبر دے اندر زہریلے کیڑے ہون گے۔ اللہ اللہ، آج قبر دی فکر کر لے، آج قبر نو یاد کر لے، آج قبر دی تیاری کر لے۔ اوتھے میاں قبر دے اندر خوفناک فرشتے ہون گے، خوفناک فرشتے قبر دے اندر ہون گے۔ اس قبر دے وچوں تو دوڑ نہیں سکیں گا، اس قبر دے وچوں تو نکل نہیں سکیں گا، اس قبر دے وچوں تو نس نہیں سکیں گا، اس قبر دے وچوں تو نجات نہیں پا سکیں گا۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ اللہ اللہ اللہ، مسند احمد اندر حدیث پاک موجود ہے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر ساری کائنات تو اچے تے سچے نبی، ساری کائنات تو لا ریب تے بے عیب نبی، ساری کائنات تو سونے تے سنکھے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دے ایک یار دا جنازہ ہے، میرے نبی نے جنازہ پڑھایا، جنازہ پڑھا کے جس ویلے میت قبرستان دی طرف لے جائی جا رہی ہے، قبر دی طرف میت پہنچ گئی ہے۔ جدوں قبرستان میت پہنچی ہے تے میرے محبوب پیغمبر ویکھ دینے آلے قبر دی تیاری اندر کچھ دیرے کچھ تاخیرے۔ میرے نبی نے فرمایا میت نو اس جگہ تے سیڈ تے رکھ دیو۔ اللہ اللہ، میں قربان جاواں، مسند احمد اندر حدیث پاک موجود ہے۔ حضرت انس راوی نے او فرماندے نے میت نو زمین تے رکھ دیتا گیا، قبر دی تیاری ہو رہی ہے تے میرے محبوب پیغمبر زمین تے بیٹھ جاندے نے۔ میرے محبوب پیغمبر زمین تے بیٹھ کے ایک تنکا اٹھا کے این زمین تے لیکا ماری جا رہے نے تے نالے میرے نبی قبر مبارک نو یاد کر کر کے روئی جا رہے نے، قبر نو یاد کر کر کے روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے۔ حضرت انس فرماندے نے اساں اپنی اکھاں نال ویکھیا میرے نبی نہ روئے قبر نو یاد کر کے، میرے نبی نے اتنے آنسو برسائے قبر نو یاد کر کے، میرے نبی اتنا روئے قبر نو یاد کر کر کے کہ میرے نبی دی آنسو دے نال، میرے نبی دے ہنجواں دے نال زمین گلی ہو گئی، میرے نبی دے آنسواں دے نال زمین بھی تر ہو گئی۔ اتنے آنسو میرے نبی نے بہائے تے نالے میرے نبی فرما رہے سن یا اخوانی یا اخوانی لمثل ھذا فاعدوا میرے محبوب پیغمبر فرمائی جاندے نے اے میرے صحابہ، اللہ اللہ تے نالے میرے نبی نے فرمایا
یا اخوانی، اے میرے بھائیو، اے میرے بھائیو، اے میرے ویرو، فرمایا لمثلی ھذا، اے قبر واسطے فاعدو تیاریاں کر لو، اے قبر واسطے فکراں کر لو، اے قبر واسطے محنتاں کر لو، اے قبر واسطے چنگے عمل کر لو۔ میرے محبوب پیغمبر نالے روئی جا رہے نے، نالے صحابہ نو واز فرما رہے نے، آپ فرما رہے نے قبر واسطے تیاریاں کر لو، قبر واسطے رب اگے دعاواں کر لو۔ اے میرے صحابیوں، قبر دے عذاب بڑے بڑے ظالم جے، قبر دے عذاب بڑے خوفناک جے، قبر دے عذاب بڑے وحشت والے جے، قبر دے عذاب بڑے خوفناک جے، قبر واسطے تیاریاں کر لو۔ اللہ اللہ، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کرام نو قبر دی تیاری دی ترغیب دلا رہے نے، نالے قبر نو یاد کر کے آنسو بہا رہے نے۔ میں پوچھنا چاہنا تیرے کولو نوجوانا، میں پوچھنا چاہنا تیرے کولو میرے معزز ویرا، آج تو ذرا اپنی ماضی والے نظراں دوڑانا، آج تو اپنی پچھلی زندگی والے غور کرنا، آج میں ایک سوال دا جواب دینا۔ میں پوچھنا چاہنا تو قبر نو یاد کر کے کدی روئیں کہ کوئی نہیں رویا، تو قبر نو یاد کر کے کدی آنسو بہائے نے کہ کوئی نہیں بہائے، تو قبر نو یاد کر کے کدی اکھاں گلیاں کیتیاں نے کہ کوئی نہیں کیتیاں۔ اگر قبر نو یاد کر کے آج تک تیری اکھ وچوں آنسو نہیں آئے، پھر آج تو بعد میاں انج رب دے نال کال ملا کے آکھیا کر اللہم انی اعوذ بکا من عذاب القبر، من عذاب القبر، من عذاب القبر۔ اللہ واللہ اللہ کائنات رہنا لیو، آکھیا کرو اللہ سونیا ساریاں طاقتاں دا مالک تو ہے، ساری کائنات دا شہنشاہ تو ہے، تو جو چاہویں کر سکنے مولا، میرے عمل تے اس قابل کوئی نہیں۔ اللہ تو اپنی رحمت نل مینو قبر دے عذاب کلو محفوظ فرما لیں۔ اللہ سونیا تو اپنی رحمت دے نال تو مینو قبر دے عذاب کلو بچا لیں۔ دعا کریا کرو، کائنات رہنا لیو دعا کریا کرو میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت دے نال میرے نبی دا نام آوے تے آکھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اللہ اللہ، میرے محبوب پیغمبر حدیث بخاری دے اندر اما عائشہ راویہ نے او فرماندیاں نے کہ ایک نماز بھی میرے نبی دی ایسی نہیں گزری جس نماز دے اندر میرے محبوب پیغمبر نے قبر دے عذاب کولوں پناہ نہ منگی ہووے۔ ہر نماز اندر میرے نبی سلام پھرن تو پہلے پڑھ دے ہوندے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر، من عذاب القبر، من عذاب القبر۔ اللہ سونیا سانو قبر دے عذاب کولوں محفوظ کر لے، اللہ سونیا سانو قبر دے عذاب کولوں بچا لیں۔ اللہ اللہ اللہ، رب دا قرآن سچا، میاں رب دا قرآن سچا، فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔
اللہ واللہ ایک مرتبہ نا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جو قبر دے کنارے تے بیٹھے نے تے قبر دے منظر یاد کر کر کے روئی جا رہے نے قبر دے منظر یاد کر کر کے آنسو برسائی جا رہے نے اللہ واللہ کسے نے پوچھا ہے سونے عثمان جے آخرت نو یاد کر کے تسی اینا نہیں روندے جنہ قبر نو یاد کر کے روندے جے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان القبر اول منزل من منازل الاخرہ آخرت دیاں منزلاں وچوں سب تو پہلی منزل قبر ہے آخرت دیاں گھاٹیاں وچوں سب تو پہلی گھاٹی قبر ہے جڑا اس گھاٹے وچوں کامیاب ہو گیا وہ آخرت دیاں ساریاں گھاٹیاں وچوں کامیاب ہو جائے گا جڑا قبر والی منزل وچوں کامیاب ہو گیا وہ آخرت دیاں ساریاں منزلاں وچوں کامیاب ہو جائے گا اللہ اللہ اوہ کائنات دے رہن والےو کدی غور کریا کرو اے کون عثمان قبر نو یاد کر کے روندے پے نے اے او عثمان نے جنہاں نو میرے نبی نے ایک واری نہیں دو واری نہیں تین واری نہیں چار واری نہیں جنہاں نو میرے نبی نے 17 واری جنت دیاں بشارتاں دتیاں نے اللہ واللہ جنہاں نو میرے محبوب پیغمبر نے 17 مرتبہ جنت دیاں خوشخبریاں سنائیاں نے جنہاں نو 17 واری جنت دیاں بشارتاں ملیاں ہون اسی عثمان دیا کیفیت کہ قبر نو یاد کر دینے تے رو رو کے داڑی پہ لیندے نے رو رو کے کرتا پہ لیندے نے رو رو کے اپنے کمیز نو پہ لیندے نے پیج جاندی ہے کمیز آنسواں دے نال او میاں تے اسی تے بڑی گناہگاراں او میں تے تم بڑی سیاکاراں سانو تے زیادہ ضرورت ہے رب اگے آنسو بہان دے سانو تے زیادہ ضرورت ہے رب اگے رون دے سانو تے زیادہ ضرورت ہے قبر نو یاد کر کے رون دے اوہ میاں تو تے کدی زندگی وچ قبر نو یاد ہی نہیں کیتا لیکن قبر تینوں ہر روز یاد کر دیئے قبر تینوں ہر روز آوازاں مار دیئے قبر تینوں ہر روز پیغام دین دیئے قبر آن دیئے بندیا جیویں آکڑا نہ وکھا تکبر نہ وکھا تیریاں ساریاں آکڑا اس دن مک جانیاں نے جس دن تو میرے اندر آ جانا ہے تیرے سارے تکبر مٹ جانے نے جس دن تو میرے اندر آ جانا ہے اللہ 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 یہ یقین نہ آوے تے حدیث میرے نبی دیئے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ترمذی شریف دے اندر حدیث پاک موجود ہے میرے تیرے نبی فرماندے نے رأيت منظرا إلا والقبر أفزع منه إلا والقبر أفزع منه میرے تیرے محبوب پیغمبر میرے تیرے سونے نبی ساری کائنات دے سردار نے فرمایا اوہ کائنات دے رہنا لیو رب سونے نے مینوں معجزہ عطا کیتے رب سونے نے مینوں قبر دے منظر وکھائے نے اب سونے نے مینوں قبر دی صورت حال تو آگاہ کیتے میرے آقا فرماندے نے میں محمد نے اپنی ساری زندگی دے اندر صلی اللہ علیہ وآلہ وسلم میں اللہ دے نبی نے اپنی ساری زندگی دے اندر اینا خوفناک منظر کدی نہیں ویکھیا جنہ خوفناک منظر قبر والا ہے میں محمد نے ساری زندگی اینا دردناک منظر کتے نہیں ویکھیا جنہ دردناک منظر قبر والا ہے فرمایا اللہ
والقبر افزع منہ اللہ واللہ لہذا تیاری کرو اللہ واللہ آخرت دی تیاری کرو قبر دی تیاری کرو اے سورت تاہائے ایت نمبر 55 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اللہ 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 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ فرماندے نے اے بندے کدی غور کیتا اس مٹی وچوں میں رب نے تینوں پیدا کیتا اس مٹی وچوں میں رب نے تینوں بنایا وفیہا نعیدکم تے ایک ویلا آنے میں اس مٹی اندر ہی تینوں بھیج دینے ایک موقع آنے ایک دن آنے ایک ٹائم ہونے اے تیریاں ساریاں سرداریاں مک جانیاں نے ایک دن ہونے اے تیریاں ساریاں ٹوراں مک جانیاں نے ایک دن ہونے اے تیریاں ساریاں شاناں مک جانیاں نے ایک دن ہونے اے تیریاں ساریاں مسکراہٹاں مک جانیاں نے ایک دن ہونے اے تیریاں ذاتاں نہیں رہنیاں ایک دن ہونے اے تیریاں باتاں نہیں رہنیاں ایک دن ہونے اے تیرے ڈیرے نہیں رہنے ایک دن آنا تیرے بنگلے نہیں رہنے ایک دن آنا بندیا اے تیریاں گلاں تے تیرے اچھے اچھے بول نہیں رہنے وفیہا نعیدکم اللہ واللہ اللہ فرماندے نے ایک دن آنا ہے اس زمین اندر میں رب نے تینوں دوبارہ بھیج دینا ہے اس قبر دے اندر میں رب نے تینوں بند کر دینا ہے اس مٹی نل مٹی ملا دینا ہے اس مٹی نل مٹی بنا دینا ہے میں رب نے تینوں اللہ واللہ اللہ اللہ فرماندے نے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى پھر ایک دن آنا ہے اس زمین وچوں میں رب نے تینوں دوبارہ اٹھانے اور جدوں قیامت دا دن آئے گا رب نے اور سانو قبراں وچوں اٹھانے دعا کرو اللہ سونا سانو دنیا دیاں ذلتاں تو بھی بچا لے اللہ سونا سانو قبر دیاں رسوائیاں تو بھی بچا لے تے اللہ سونا سانو آخرت حشر دیاں رسوائیاں کولوں بھی بچا لوے اور میاں جڑا بد عمال ہوئے گا جڑا گناہگار ہوئے گا جڑا لوکاں تے ظلم کرن والا ہوئے گا جڑا لوکاں دے پیسے ہڑپ کرن والا ہوئے گا جڑا لوکاں تے پلاٹاں تے نجائز قبضے کرن والا ہوئے گا او کل قیامت والے دن کی آکھے گا اے سورت یاسین رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے آکھنگے کالو یا ویلنا من باسنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون ایک گناہگار آکھنگے ہائے ہائے سانو کی ہو گیا ہائے ہائے سانو کنے قبراں وچوں اٹھا لیا اے آکھے گا ہائے کاش آج قبراں وچوں سانو کوئی نہ اٹھوندا ہائے کاش آج قبراں وچوں اسی نہ نکل دے اوہ میاں قبر دے عذاب بھی بڑے سخت نے مگر آخرت دے عذاب انہیں سخت ہونگے کہ انہاں عذابانو ویکھ کے بندے نو قبر دا عذاب آرام
آرام گاہ محسوس ہوئے گا اللہ واللہ تے آکھے گا یا ویلانا اے کاش منبا سانا ممر کا دینا ساڑیاں آرام گاہاں وچوں سانو کنے اٹھا لیا ساڑیاں قبراں وچوں سانو کنے اٹھا لیا اللہ واللہ اے لوگو تیاری کر لو قبر دے تیاری کر لو حشر دے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نال درود پڑھو میرے نبی دا نام آوے درود پڑھ دیو میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا صدقات لا تدفع عن اہلها حر القبور میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن والےو اج رب دے راہ تے خرچ کر جاؤ اج اللہ دے راہ تے خرچ کر جاؤ اج رب دے گھراں تے خرچ کر جاؤ اج رب دے دین تے خرچ کر جاؤ اج ماڑیاں تے خرچ کر جاؤ اج یتیماں تے خرچ کر جاؤ اج مسکیناں تے خرچ کر جاؤ اج رشتہ داراں تے خرچ کر جاؤ اج دین والیاں تے خرچ کر جاؤ اللہ دے نبی فرماندے نے اے کائنات دے رہن والےو او جدوں قبر دے اندر جاؤ گے اودوں تانوں رشتہ داراں نے نہیں بچانا اودوں تانوں تہاڈی برادری نے نہیں بچانا قبر دے اندر تانوں رب دے عذاب کولوں بچا سکدے تے صدقہ بچا سکدا ہے رب دے راہ وچ خرچ کرنا بچا سکدا ہے او میاں قسمتاں والے او نے مقدراں والے او نے او میاں چنگے لکھاں تے چنگے بھاگاں والے او نے جڑے صبح بھی رب دے راہ تے خرچ کردے نے تے شام بھی خرچ کردے نے جڑے مسجداں تے بھی خرچ کردے نے تے جڑے مدرسیاں تے بھی خرچ کردے نے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اوے قبر دی بڑی تپش جے اوے قبر دی بڑی حرارت جے قبر دیاں بڑیاں سخت تلخیاں جے قبر دیاں بڑیاں گرمیاں جے لیکن میرے محبوب پیغمبر نے فرمایا اے مومن بندے دے قریب قبر دی حرارت آن لگے گی تے اگے صدقہ آیا جائے گا رب دے راہ وچ خرچ کیتا ہویا مال اگے آ جائے گا پتہ اے لگیا تیرے کام او ہوئی مال آنے جڑا تو رب دے راہ تے خرچ کر دیتا ہے تیرا مال او ہوئی ہے جڑا تو رب دے راہ تے لٹا دیتا ہے او میاں تینوں قبر دیاں حرارتاں تو بچائے گا تینوں قبر دیاں سختیاں تو بچائے گا رب دے راہ وچ کیتا ہویا مال اے ہوئی تیرا اپنا مال ہے باقی تے ونڈن والیاں نے ونڈ لینا ہے باقی تے تقسیم کرن والیاں نے تقسیم کر لینا ہے اللہ واللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ میرے محبوب پیغمبر نے کوئی کسر نہیں چھڑی دسن والی ہر چیز دس دیتی ہے اللہ سورت ملک رب دے قرآن دی سورت ملک کنیاں آیتانے صرف 30 آیتانے اللہ مختصر دی سورت ہے اللہ واللہ بڑی پیاری سورت ہے تبارک الذی بیدہ الملک کہہ دو سبحان اللہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور
میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہر روز سون تو پہلے سورت ملک پڑھ لے کر اور سورت ملک نال پیار کر لیا کر اور سورت ملک نال محبت کر لے کر رب دے قرآن دی سورت نو سینے نال لا لیا کر اور کائنات دے رہنا لیو جدوں قبر دے اندر تینوں کلے نو تیرے رشتہ دار چھوڑ کے آ جان گے تینوں کلے نو تیرے یار چھوڑ کے آ جان گے سارے تینوں چھڑ دین گے پر سورت ملک تینوں نہیں چھڑے گے اے میرے نبی دی حدیث ہے سارے تینوں چھڑ کے آ جان گے پر سورت ملک تیرے نال ہی روے گے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہنا لیو سورت ملک نل پیار کرو سورت ملک پڑھ کے ستے کرو سورت ملک دیاں اکثر تلاوتاں کریا کرو سورت ملک نو زبانی یاد کرو جدوں قبر دے اندر تو کلا ہوئیں گا تینوں قبر دے عذاب کولو اور کوئی نہیں بچان والا ہوئے گا تینوں سورت ملک عذاب کولو بچا لوے گے اللہ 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 رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ اللہ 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 فرماندے نے ایک قبر دی زندگی نہ ختم ہون والی زندگی ہے ایک قبر دی زندگی آخرت تک جاری رہن والی زندگی ہے ایک قبر دی زندگی قیامت تک جاری رہن والی زندگی ہے لہذا قبر دی فکر کر لے قبر دی تیاری کر لے اللہ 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 دعا کرو اللہ سونے جدوں موت آوے جدوں ساڑی روح نکلے جدوں ساڑی جان نکلے اللہ سونیا تو ساڑے تے راضی ہوئے دعا کرو اللہ سی تیرے نیک اندر بیٹھے ہوئیے دعا کرو جدوں موت آوے تے سر سجدے اندر ہوئے جدوں موت آوے تے قرآن پڑھ دے آوے جدوں موت آوے تے رب دے رات خرچ کر دے آوے جدوں موت آوے تے جہاد کر دے آوے جدوں موت آوے تے شہادت دی آوے جدو موت آوے تے رب دی پسند والی آوے جدو موت آوے تے رب دے گھری اندر آوے جدو موت آوے تے غریباں نال پیار کر دے آوے جدو موت آوے تے ماڑیاں نال پیار کر دے آوے جدو موت آوے تے اللہ تیرے راہ تے آوے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اوے کائنات دے رہن والےو جیڑا ایک دن یا ایک رات رب دے رات پیرا دے وے گا اللہ پاک نو قبر دے عذاب کولو محفوظ کر لوے گا اللہ واللہ رب دے رات میاں موت آوے رب دے رات میاں پیرا دے دے موت آوے اللہ مجاہدین دی خدمت کر دے موت آوے دعا کرو اللہ سڑے فلسطینی بھائیاں نو ظلمہ تو نجات عطا کرے اللہ یہودیاں دے پروپوگنڈے ناکام بنا دے وے اللہ اسرائیل دیاں سازشاں ناکام بنا دے وے اللہ واللہ تو میں عرض کر رہا سا موت دی تیاری تے آخرت قبر حشر دی تیاری اللہ واللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا اوے کائنات دے رہن والےو جدوں نیک بندے دی روح نکل دیئے تے نیک بندے دی روح قبض کرن واسطے رب ایسے فرشتیاں نو بھیج دے جنہاں دے چہرے سورج دی طرح چمکاں مار دے ہونگے اللہ اللہ سونے چہریاں والے رب دے فرشتے آ جان گے توجہ کرنا او مومن دیاں
شانہ ویکھو اے رب دے راتے اے ٹیم وقف کرن والے دیاں شانہ ویکھو اے دین والے دیاں شانہ ویکھو اے نفرتاں نہ کریا کر نمازی کولوں نفرتاں نہ کریا کر داڑھی والے کولوں نفرتاں نہ کریا کر دین دے طلباء کولوں نفرتاں نہ کریا کر رب دے راتے پیرا دین والیا کولوں اے ماڑے دین داراں کولوں نفرتاں نہ کریا کر میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اے سونیاں شکلاں والے فرشتے آ جان گے تے روح کڈن تو پہلے آکھن گے السلام علیکم اللہ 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 روح کڈن تو پہلے سلام آکھن گے روح کڈن تو پہلے سلام بلاؤن گے تے میاں سلام بلا کے تے بڑے پیار دے نال اے مومن بندے دی روح قبض کرن گے مومن نو کنڈے جنی بھی تکلیف نہ ہوئے او میاں اے رب دے فرشتے مومن دا حیا کرن گے اے رب دے فرشتے نیکاں دا خیال کرن گے آکھن گے پیار نال روح کڑیے کترے تکلیف نہ ہوئے کترے نو جناب والا دکھ نہ پہنچے دعا کرو اللہ سانوں بھی ایسے لوگاں اندر شمار کر دے وے اللہ اللہ اے مومن نالے سلام آکھن گے نالے پیار نال روح کڈن گے تے روح لپیٹن واسطے جنت وچوں ریشمی رومال نال لے کے آن گے اے دی روح نو ریشمی رومال دے اندر لپیٹ کے اے دی روح نو ریشمی رومال دے اندر لپیٹ کے جدوں آسماناں والے جان گے میرے نبی نے فرمایا ستے آسماناں دے فرشتے استقبال واسطے تیار کھڑے ہون گے اللہ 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 کائنات دے رہنا لے ہو ان غور کرنا توجہ کرنا میرے آقا نے فرمایا جدوں نیک بندے دی میت نو غسل دے کے کفن دے کے انج کر کے گھروں جنازہ چکیا جاندے گھروں میت اٹھائی جاندی ہے تے نیک بندہ آندہ قدیمونی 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 نیک بندہ آخدہ ہے میں نو جلدی قبر والے لے چلو قبر دیاں بہاراں میرا انتظار پیاں کر دیاں نے قبر دے اندر کا جنت دے ٹاٹ میرا انتظار پہ کر دینے جنت دے منظر قبر دے اندر میرا انتظار پہ کر دینے اے نیک میت آکھے گی قدیمونی قدیمونی اے لوگوں میں نو جلدی قبر والے لے جاؤ میں نو جلدی قبر والے لے جاؤ دیر نہ کرو میں نو جلدی قبر والے لے جاؤ میرے آقا فرماندے نے جس ویلے نو قبر دے اندر دفنا دیتا جاندے اللہ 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 رب دے فرشتے منکر تے نکیر آ جاندے نے انو پیار نال اٹھا لیندے نے میرے آقا نے فرمایا جدو انو پیار نال اٹھایا جائے گا انو انج محسوس ہوئے گا جویں عصر دی نماز دا ٹائم ہو گئے اللہ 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 فرشتے آکھن گے من ربو کا اور بندیا ساڑھے سوالان دے جواب تے دینا تے نمازاں نال پیار کرن والا جامعہ مسجد عمر دا نمازی اے نمازاں نال محبت کرن والا اے فرشتیاں نو آکے گا فرشتیوں تو آڑے سوالان دے جواب بھی میں دے لینا پہلے منو نماز پڑھ لین دیو پہلے منو نماز ادا کر لین دیو کتے میری عصر دی نماز قضا نہ ہو جائے کتے میرے عصر دی نماز رہ نہ جائے فرشتے آکھن کے ہوئے اللہ دیا بندیا تینوں مبارک ہون او جامعہ مسجد عمر دے نمازیا تینوں مبارک ہون نماز نال محبت دیاں آج رب نے تینوں جزاواں دینیاں نے اوہ ہن نمازاں پڑھن دا ٹائم مک گیا ہے ان تے تیریاں جزاواں دا ٹائم شروع ہو گئے اللہ اللہ اے چند سوالاں دے جواب دے لے پھر ہمیشہ ہمیشہ جنت دی طرف تیری قبر نو ایک دروازہ کھول دیتا جائے گا اے آکھن گے من ربو کا تے نیک بندہ کہے گا میرا رب اللہ ہے میرا رب
تے جنہاں نے دنیا تے رب تے توکل کیتے ہونگے، جنہاں نے دنیا تے رب تے کامل یقین رکھے ہونگے، کنے ایسے میرے ویر بیماریاں آ جاندیاں نے توکل سونے رب تے رکھ دینے، غربتاں آ جاندیاں نے توکل سونے رب تے رکھ دینے، مصیبتاں آ جاندیاں نے رب نو نہیں بھلوندے، کتنے میرے ایسے ویر اور میاں ساری زندگی میں دیکھے رب اولاد نہیں عطا کردہ پھر بھی آندے نے اللہ سونیا اسی تیریاں قسمتاں تے راضیاں، میں ساری زندگی ایسے ویر ویکھے نے جنہاں نے غربتاں اندر زندگیاں گزاریاں پھر بھی آندے نے ربا سونیا جس حالت اندر تو سنو رکھ کے راضی ہیں اس حال اندر اسی رہ کے تیرے تے راضیاں کائنات تے رہنا لیو جنہوں نے رب تے توکل دنیا تے کیتے، جنہوں نے رب تے کامل یقین رکھے اور جنہوں نے مشکل اندر صبر کیتے، میرے نبی نے فرمایا جڑے بندے تے بیماری آ جاوے پیٹ والی اور صبر کرے رب قبر دے عذاب کو محفوظ کر لوے گا، اور جنہوں نے ساری زندگی رب نال تعلق جوڑے او قبر وچ آکھنگے ربی اللہ کی آکھنگے میرا رب اللہ ہے، میرا رب میں آکھنگے میرا رب اللہ ہے، تے فرشتے دو جا سوال کرنگے تیرا نبی کون ہے، تے جنہاں نے مصطفیٰ نال وفاواں کیتیاں، جنہاں نے نبی دیاں سنت نبی دیاں دعواں نال وفاواں کیتیاں، اور میاں جنہاں نے محبوب پیغمبر دے طریقیاں نو اپنایا، جنہاں نے آکھیا سی مہندیاں نہیں کرنیاں اے ہندوان دی رسم ہے، جنہاں نے آکھیا اسی جناب والا محبوب پیغمبر دی سنت دے مطابق سادگی نال شادی کرنی ہے، سادگی نال بیٹی دی رخصتی کرنی ہے، سادگی نال بیٹے دی شادی کرنی ہے، اسی ہندوان والیاں رسماں نہیں اپنانیاں، جنہاں نے آکھیا اسی گلوکاراں نو نہیں سدنا، اسی گانیاں گان والیاں نو نہیں سدنا، اسی تے پتر دی شادی تے قاری صاحب نو سدنا ہے، اسی تے بیٹے دی شادی تے بیان کرواواں گے، محفل کرواواں گے، نعت خوان بلواواں گے، او میاں جنہاں نے نبی دی پہ سنت نال وفاواں کیتیاں او آکھنگے ساڈا نبی سونا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے فرشتے آکھنگے توڑا دین کیے، اے آکھے گا میرا دین اسلام ہے، فرشتے آکھنگے تو دنیا تے کیڑیاں کتاباں پڑھدا رہے ہیں، تے دنیا تے کیڑا مواد پڑھدا رہے ہیں، تو دنیا تے کیڑا لٹریچر پڑھدا رہے ہیں، آج جو کامیاب ہو گئے ہیں، تو دنیا تے کیڑے گیس پیپر تو تیاری کیتی ہے، تو دنیا تے کیڑی گائیڈ بک تو تیاری کیتی ہے، اللہ تے محمد آکے گا رب دے فرشتے ہو میں دنیا تے سب تو افضل کتاب رب دا قرآن پڑھ دا سا، اللہ کرا تو کتاب اللہ کھلا پڑھے ہی نہیں، آمنت بھی میں ایمان بھی لے آیا، وصدقت میں تصدیق بھی کیتی، اللہ تے فرشتے آکھنگے نم کا نومت العروس، فرشتے آکھنگے اوے رب دے نیک بندیو آج قبر دی اندر تیری پہلی رات ہے، آج قبر دی اندر انج بے فکر ہو کے سو جا، انج سکون نال سو جا، جی میں دلہن دی بڑی عزت ہندی ہے، گھر آوے تے دلہن دی بڑی عزت ہندی ہے، انج عزت دے نال سو جا، انج پیار دے نال سو جا، اللہ تے رب سونا آکھے گا میرے فرشتے ہو انج کرو نا ایک میرا اعلان بھی سن لو، اے اللہ تیرا کیڑا اعلان ہے، فرشتے آکھنگے آفرشو لہ الجنہ، میرے بندے واسطے بچھونا جنت دا بچھا دیو، وَعَلْبِسُ مِنَ الْجَنَّہ، میرے بندے نو لباس جنت دا پہنا دیو، وَفْتَلُ لَهُ بَابًا مِنَ الْجَنَّہ، میرے بندے واسطے جنت دے دروازے کھول دیو، دعا کرو اللہ سانو بھی نیکاں اندر شریک فرمائے، رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا، فرمایا وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ،
یا اللہ ساڑی اے دنیا بھی اچھی کر دے، ساڑی قبر حشر بھی اچھی کر دے۔ میرے پیارے بھائیو ٹائم نال تشریف لیا کرو، رب دی رضا واسطے اول وقت آیا کرو۔ ہاں جی خطیب دے خطبہ شروع کرن تو پہلے جڑا آ جاندا ہے نا او دیاں بڑیاں شاناں نے۔ انشاءاللہ اللہ دے گھر وچ اللہ نال عزم کرو کہ انشاءاللہ اسی کم کار سمیٹ کے اسی اول ٹائم آن دی کوشش کران گے، دوستاں بھائیاں نوں نال لے کے آیا کران گے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔